جد دا پتر باہر گیا اے، خالی ہو گھر بار گیا اے۔ جھوٹے ہاسے ہسدی پئی اے، ماں لوکاں نوں دسدی پئی اے۔ ڈالر پونڈ کماندا اے سوہنا، اوتھے دفتر جاندا اے سوہنا۔ اچی کوٹھی پا بیٹھی آں، سوہنا گھر بنا بیٹھی آں۔ کلی چھڈ کے کوٹھی پائی اے، کیتی ساری اوس کمائی اے۔ گھر پراڈو وی گھل لئی اے، اونج وی نوکر چاکر کئی نیں۔ پیو دا بھار ونڈا لیا سوہنے، اینا کجھ کما لیا سوہنے۔ جدوں وی شہر میں جانی آں، لکھاں دے وچ لانی آں۔ ہن کاہدا پردیس نی اڑیے، باہر وی اپنا ای دیس نی اڑیے۔ اوہدی کال وی آندی اے، ڈیلی گل ہو جاندی اے۔ جد وی کوئی مجبوری ہووے، اوہدا آن ضروری ہووے، 2 گھنٹے چ اوہ آ جاندا اے، سارے کم نپٹا جاندا اے۔ اینے وچ دو ہنجو ڈھہہ پئے، انج نکلے کہ بولن ڈھہہ پئے۔ فیر ماں سچ سچ بولن لگ پئی، دل دے زخم پھرولن لگ پئی۔ باہروں باہر ای جینے آں اڑیے، اندروں تے اوہ مار گیا اے۔ جد دا پتر باہر گیا اے، خالی ہو گھر بار گیا اے۔ روٹی ٹھنڈی کھاندا نہیں سی، کپڑے میلے پاندا نہیں سی۔ نیندر دا بڑا ای پکا سی اوہ، صبح مسیتیں جاندا نہیں سی۔ اینا غصہ کردا سی، اینا غصہ کردا سی، گل گل اتے لڑدا سی۔ اوتھے کس نال لڑدا ہوسی، کیویں گزارا کردا ہوسی؟ ایہہ غم دل نوں ٹھار گیا اے۔ جد دا پتر باہر گیا اے، خالی ہو گھر بار گیا اے۔ 6 ماہ پہلے آیا سی اوہ، اپنے ای گھر پرایا سی اوہ۔ روٹی ٹھنڈی کھا لیندا اے، کپڑے میلے پا لیندا اے۔ جتن والا ہر جاندا اے، ہن تے ہر گل جر جاندا اے۔ جدوں وی پچھنی آں، توں خوش ایں؟ ہس کے چپ جیہی کر جاندا اے۔ میں تے اوہدی ماں واں اڑیے، ادب دی اوہدی تھاں واں اڑیے۔ میرے اگے بولدا نہیں، ہنجواں دے در کھولدا نہیں۔ میں دکھی نہ ہو جاواں، ہس ہس وقت گزار گیا اے۔ جد دا پتر باہر گیا اے، خالی ہو گھر بار گیا اے۔ میں اوہنوں پچھاننی آں، میں تے ہر گل جاننی آں۔ اکھ کھولے پردیس نی اڑیے، دیس تے ہوندا اے دیس نی اڑیے۔ اگ وچ سڑن کمائیاں اڑیے، پائیاں جنہاں جدائیاں اڑیے۔ ہن تے ایہہ ارادہ کیتا اے، اپنے دل نال وعدہ کیتا اے۔ رکھا سکھا کھا لاں گی میں، واپس پتر بلا لاں گی میں، واپس پتر بلا لاں گی میں۔